لیٹنا ہی نا تے لیٹیا لیٹیا پتہ کی پڑھی حسبناللہ و نعم الوکیل لیٹیا لیٹیا بیٹا پڑھدا رہی حسبناللہ و نعم الوکیل انما یا ربی سیہدین رب انی لما انزلت الی من خیر فقیر باوضو بستر تے لیٹ ہے دعاواں پڑھ کے سو ویکھ کنیاں مٹھیاں خواباں آؤندیاں ویکھ کنیاں مٹھیاں بشارتاں آؤندیاں ویخ کنیاں مٹھیاں اللہ تسلیاں عطا کردا اور نوجوانوں ہر پاسیوں رستے بند ہو جان تینوں پتر نہیں ملیا تے مایوس ہو گئے ہیں کاروبار نہیں ملیا تے مایوس ہو گئے ہیں بھائی فوت ہو گیا تے مایوس ہو گئے ہیں ماں باپ فوت ہو گئے تے مایوس ہو گئے ہیں آ میں تینوں سورۃ کاف سناواں چارے پاسیوں نوجوان مشکل گھیرے اندر پھس گئے نے انہاں اے نہیں کیا یا اللہ نبی عیسیٰ دی طفیل کڈ نبی موسیٰ دی طفیل کڈ ویکھ لو انہاں دا یقین رستے بند نے غار دے اندر نے دشمن چڑھے نے تے اصحاب کاف نے کیا ہے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن ہے نوجوان غار اندر پتا کی کہندے نے ربنا بیٹا ربنا آتنا من لدنک رحمہ رب اللہ دی عزت دی قسم اگر میرا بس چلے تے میں کرسی تو اٹھ کے دعا تواڈے متھے تے لکھ دا کوئی جوانی دی عمر دی اندر کوئی جوان پریشان ہے نا 4 دن وظیفہ پڑھ کے دیکھے چلدا پھردا بیندا اٹھدا لیٹدا سوندا رب انی لما ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا ربنا آتنا من لدنک رحمہ ادھر دیکھیو غار چ کہنے لگے یا اللہ سانو اپنی رحمت عطا کر دے اچھی بولو کی آدھے اللہ سانو اپنی رحمت انہاں غار چاکھیا ہن میں دعا کرنی ہے کوئی چپ نہ رہے انہاں غار چاکھیا ربنا آتینا من لدنک رحمہ اسی اج اس مسجد کہنے ربنا آتینا من لدنک رحمہ اللہ تیریاں رحمتاں دی بڑی لوڑ پہ گئی ہو اللہ سانو بھی رحمتاں عطا کر دے اللہ انہاں بچیاں نو رحمتاں عطا کر دے تھک گئے ہو اللہ انہاں جواناں نو رحمتاں عطا کر دے اللہ انہاں بزرگاں نو رحمتاں عطا کر دے میرے علماء نو رحمتاں عطا کر دے کوئی بی بی آئی اللہ رحمتاں عطا کر دے اور بیٹا تسی کلے نہیں بے یارو مددگار نہیں چل دے پھر دے بیندے اٹھ دے پڑھیا کرو ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا اللہ پاک نے پھر غار نو 5 سٹار ہوٹل بنا دیتا شیخ صاحب 5 سٹار ہوٹل جو سہولتاں نہیں جڑیاں سہولتاں کرامتاں دے موہ سے اللہ پاک نے غار اندر فرما دیتے نے میں صرف یہی دسنا چاہنا بیٹا خرابی دی وجہ پتہ کیوں تو چیک کردا پھرنا ہے تو ٹرائی لیندا پھرنا ہے تو صرف ویندا پھرنا ہے چلو جی شیخ صاحب فیصلہ آباد آئے سن میں پڑھ کے ویکھ لینا چیک کر لینا نہ پورے یقین نال اپنے رب نو آواز ماریا کر پورے اعتماد نال اپنے رب نو آواز ماریا کر تائیں دے قرآن کہہ رہے ہیں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ یقین نہ نماز پڑھیا کر بیٹا ادھر یقین نہ نماز پڑھیا کر یقین نہ قرآن پڑھیا کر ادھر دیکھو جس بندے کو یقین ہے نا اس بندے دی جتی دی خاک دا مقابلہ بھی کرو دے خزانے نہیں کر دے اسی تے چھوٹیاں چھوٹیاں مشکلیں اندر پریشان ہو جانے ہیں نا اور مچھلی دے پیٹ اندر بھی ٹر جو دے کی کہنا ہے لا الہ الا انتا پڑھ لو لا الہ الا انتا سبحانک انی کنت من الظالمین ترجمہ میں کرنا ترجمہ سمجھ آئے نا پھر سبحان اللہ کے پہلے ترجمہ سنے حضرت یونس علیہ السلام پتہ مچھلی پیٹ کی آدھے نے اے نہیں کیا ہوں اتوں کون کٹے گا سمندر چ کون آئے گا مچھلی کے پیٹ چوں کیویں باہر نکلاں گا سمندر دا نیرا رات دا نیرا مچھلی دے پیٹ دا اندھیرا اچھی بولو مایوس ہوئے
اے جے یقین دی طاقت ہر پاسوں رستہ بند اندھیرا ہی اندھیرا اگے اندھیرا پچھے اندھیرا کھبے اندھیرا سجے اندھیرا اتے اندھیرا تھلے اندھیرا اندھیریاں چ ڈب گیا نا تے بیٹا پڑھیا کر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک دا معنی کی ہے ترجمہ سن دے سبحان اللہ کا معنی اے دائے وے لا الہ الا انت سبحانک اللہ بڑا گناہگار ہاں خطا کار ہاں کوئی شک نہیں پر ایک گل دا جواب دے دے تیرا در چھڑ کے جاواں تے جاواں کتھے اللہ تیرے تو سوا میرا ہے ہی کوئی نہیں اللہ میری محبت بھی تو ہے بیٹا اللہ یقین دا مل پاندا ہی اور بیٹا اللہ جذبات دا مل پاندا ہی اور بیٹا اللہ رغبت دا مل پاندا ہے اللہ شوق دا مل پاندا ہے تیرا تے شوق ہی ختم ہو گیا ہے تو دے جڑا نوجوان شوق والا ہے نا او دا ٹھٹھا کرنا ہے مذاق کرنا ہے جیدی شادی سنت دے مطابق جیدی خوشی سنت دے مطابق جیدی غمی سنت دے مطابق تو سمجھنا تھرڈ کلاس آدمی ہے شوق دے نال جذبے دے نال یقین اللہ نو دعا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اچھا میں نا غالباً اس کتاب اندر بھی اس دعا نو لکھے ہے اگے اللہ نے فرمایا وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ دا میں تو انہوں ترجمہ سنانا ہے اللہ فرماندے نے اے فیسلٹی صرف یونس واسطے نہیں کہ صرف یونس نو مچھلی دے پیڑ چو باہر کڑے ہے قیامت تک جڑا بھی بندہ مچھلی دے پیڑ چ بھی پھس جائے اے دعا جے یقین دے نال پڑے گا اللہ فرماندے نے میں رہائی دے اسباب پیدا فرما دیاں گا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین میں تے اللہ جان دے او چی بولو اللہ اسباب دا محتاج سارے بولو اللہ اسباب دا محتاج اللہ حالات دا محتاج ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہنا ہے کر سو وخا دینا وخا چھڑیا سانو رب نے ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہنا ہے کر سو وخا دینا جس دریا جو فرعون نو ڈوبنا ہے او دے جو موسیٰ نو پار نگا دینا ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہنا ہے کر سو وخا دینا او منہ چوں کینکراں کیر دینے انہاں چڑیاں نے ویکھ لو کینکراں سٹھیاں جملہ میں دے نظرہ محبت نہ سبحان اللہ کیا دے او منہ چوں کینکراں کیر دینے تو انہاں دے بمب بنا دینے تیریاں صفتاں دے مالکاں مکنیاں نہیں میں اپنی گل مکا دینا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ نبی علیہ السلام آخری دو گلاں پھر دعا کرنے ہیں میرے اور تو اڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم ایدا نہ آجے یقین درخت دے سائے تلے لیٹے ادھر ویکھیو انج تلوار آپ نے درخت لٹکائی آرام کر رہے دشمن آیا تلوار پکڑی چند انچ دے فاصلے تے تلوار اور بیٹا ایدا نہ آئی یقین جے تیرے اندر یقین نہیں نا تو مچھر دے پر نالوں زیادہ ہلکا ہے تے جے تیرے اندر توکل تے یقین ہے اللہ دی عزت دی قسم ایٹم بم بھی تیری قوت دا مقابلہ نہیں کر سکتا چند انتے فاصلے تے تلوار تو کہنے لگا میں یمناؤ کا منی بڑی توحید بیان کرنا ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہونے دس کون بچائے گا اے نہیں کیا ابراہیم دے صدقے بچاں گا سیدنا ابراہیم نالوں زیادہ پاک کیڑا ہے اے نہیں کیا حضرت نوح دی طفیل بچاں گا حضرت نوح نالوں زیادہ پاک کیڑا ہے انہیں کیا کیڑا بچائے گا کہ نبی علیہ السلام فرمان لگے اللہ اللہ تیری تلوار دے وار کولوں بچائے گا ہاتھ لرزے تلوار زمین تے گر گئی تے نبی علیہ السلام نے پکڑ لئی آپ نے ہن دس تینوں کون بچائے گا
کہنے لگا جی تسی بڑے اچھے ہو, بڑے نیک ہو, تسی بڑے رحیم کریم ہو, آپ نے میں کلمہ پڑھنا ہے, دھیان کرو. آندا نہیں کلمہ نہیں پڑھنا, ایک وعدہ کرنا ساری زندگی کدی جنگ لڑن نہیں تواڈے نال آواں گا. نبی پاک نے چھڑ دیتا. اے اہل حدیثوں, اہل سنت کہلانے والوں, مسلمانوں, یقین بھی رکھو تے بااخلاق انسان بھی بنو. ٹر گیا تے کافر جا کے اپنے قبیلے نو پتہ کی آندا ہے, عربی پڑھنا ترجمہ نہ سمجھ آئے پھر بھی سبحان اللہ کہہ دیا جے. قبیلے نو جا کے کہندا ہے جے تو کم من عند خیر الناس, یہو جے انسان نو اج مل کے آیا جدوں دی اکھ کھولی ہے پوری زندگی اندر یہو جہا بہترین انسان میں کدی ویکھیا ہی نہیں. 4 دن دی زندگی ہے. میرے حاجی صاحب آندے ہوندے نے کی کوئی صدیاں جینا, ہسیا کر, محبت کر, بہناں نال پیار, بھائیاں نال پیار, جماعتیاں نال پیار, ایک دوسرے دا احترام. بندے دا عقیدہ توحید ہوئے تے بد اخلاق ہوئے, بد زبان ہوئے, سنگ دل ہوئے, بے رحم ہوئے, اللہ دی قسم گل وارا کھاندی نہیں. جتھے توحید ہے اوتھے اخلاق ہے, جتھے توحید ہے اوتھے عاجزی, جتھے توحید ہے اوتھے محبت ہی محبت. خیر مورخین نے لکھیا ہے وہ بھی مسلمان ہو گیا تے او دا سارا قبیلہ بھی مسلمان ہو گیا. اللہ فرماندے نے میں قریب ہاں, یقین دا خزانہ لے کے آ, میں تیرا رب قریب ہاں. فرمایا میں قبول بھی کرنا, میں اپنے بندے نو عطا بھی کرنا. جنگ نبی علیہ السلام نے بدر دی لڑی, یقین دی بنیاد تے جیتی. آخری گل سن لو, جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم. سیدنا علی فرماندے نے میرے ال ویکھیو, حضرت علی فرماندے نے میں ستا سا رات, اچانک میری اکھ کھلی تے میں آکھیا دشمن بڑے نے تے میری تے خیر ہے, میں ویکھا میرے نبی پاک کتھے نے, کنا پیار کیتا نبی دے یارا نبی نا. حضرت علی فرماندے نے لبدا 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 میں نبی پاک کول پہنچیا تے میں کی ویکھیا, ادھر ویکھو, انج نبی علیہ السلام نے ایک درخت نو سترا بنایا, درخت نو سترا بنایا تے سجدے پے نے. تے نبی باپ پہلے بھی دعا کر دے سن, اللہم ان تہلک ہذہ الاصابہ لن تعبد بعد. اللہ اے مٹھی پر اگر نوجوان نہ رہ 313 تے تیری زمین تے تیری توحید دا کوئی نام لین والا نہیں رہے گا. یا اللہ اج میں اس پنڈ اندر کہنا اللہ اس پاکستان دی حفاظت کری. کی دبئی نو پتہ ہے پاکستان دا, کی سعودیہ نو پتہ ہے پاکستان دا, کی قدر جانن اے پاکستان دی. پاکستان نے تے دنیا تے مسلمانہ دے ملک نے اللہ دی عزت دی قسم لوگو میں ادھی دنیا پھر چکے ہاں, 20 تو زیادہ ملک پھر چکے ہاں. جے پاکستان نہیں تے مت سمجھو یہ کافر دنیا تے کوئی مسلمانہ دا ملک رہن دین گے. مسلمانہ دی ساری شان پاکستان دے نال جے, مسلمانہ دے سارے معاملے مان تڑان پاکستان دے نال جے. خیر نبی پاک نے فرمایا اگر یہ مٹھی پر نوجوان ٹر گئے کوئی عبادت والا نہیں رہے گا. تے شہیدے پہ کے نبی پاک پتہ کی آندے نے, حضرت علی فرماندے نے رات دا ٹائم ہے سجدے پہنے تے نبی پاک کہہ رہے ہیں پتر تو ہی پڑھیا کر. نبی پاک کہہ رہے ہیں یا حیو یا قیوم, یا حیو یا قیوم. کدی پڑھیا ہی سجدے پہ کے یا حیو یا قیوم, یا حیو یا قیوم. جیتے حضرت انس فرماندے نے میں نبی پاک دی تقریباً 10 سال خدمت کیتی ہے. جدوں بھی نبی علیہ السلام تھوڑے جے بے چین ہوندے تے نبی علیہ السلام پڑھ دے یا حیو یا قیوم برحمتک استغیث. بس اے جڑا وظیفہ ہے نا یا حیو یا قیوم برحمتک, یہ رج رج کے پڑھنا ہے. اچھی بولو شرک کرنا, مایوس ہونا. وظیفہ ایک باری پڑھ کے سناؤ کیڑا پڑھنا ہے. حسبنا اللہ و نعم الوکیل انما یا ربی سیہدین رب انی لما انزلت الی من خیر فقیر ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اور یا حی یا قیوم برحمتک استغیث. بیٹے جو کچھ فیس بک تے کردہ پھرنا ہے, یوٹیوب تے کردہ پھرنا ہے, ساریاں تیریاں تنہائیاں پتر تیرا اللہ جاندہ ہی. اے غلاظتہ ہی تیری زندگی دی بے برکتی دی سب تو بڑی وجہ ہے. حاجی صاحب فحاشی نے ستیہ ناس کر دیتا ہے, حرام نے ستیہ ناس کر دیتا ہے.
ایڈا وڈا بد اخلاق تے بد زبان ہے، اینو کوئی حیا نہیں وڈے بھرا دا، اینو کوئی حیا نہیں وڈی بھین دا۔ بازواں چ طاقت کی آ گئی ہے، اینے سارے انہوں اگے لایا ہے، سینہ تان کے آکڑ دے نال ٹرنا ہے۔ پتر کنہ کے دن ٹر لے گا؟ سینہ تان کے آکڑ دے نال ٹرنا ہے، کیتا دولت دے نشے خراب تینوں، تیری دولت آرام نہ لین دین دی، تیری طاقت آرام نہ لین دین دی، بھلیا قبر دا سخت عذاب تینوں، من ربوں کا کہن گے تینوں مار گرزاں، اگوں آمنا نہیں جواب تینوں، پھر رویں گا ویخ کے عمل نامہ، دینا پوے گا جدوں حساب تینوں، تیرا مال کمایا ایتھے رہ جانا، جدوں وجیا اجل دا تیر تینوں۔ اگلا جملہ سنی، جدوں وجیا اجل دا تیر تینوں، جدوں وجیا اجل دا تیر تینوں، نہلا کے کفن پھر دے دینا، ہتھی ٹورن گے ماں پیو ویر تینوں، اج بندگی رب دی کر بندے، زندگی دیتی رب قدیر تینوں۔ جے اللہ نے زندگی دیتی ہے نا بیٹا، ادھر ویکھ، اور مومن نہیں کدی ہوڑا آیا، کدی توحید پرست بھی ماڑا ہو سکتا، یقین اپنے اندر پیدا کر، شکر گزار بنو، قدردان بنو، زانی زنا چھڑے، سود خور سود چھڑے، پینا دا حق مخان والا پینا دے حق واپس کرے، اور جڑا بے نماز نمازی بنے، شرابی شراب تو توبہ کرے، اور یقین دی دولت لے کے اللہ دی بارگاہ اندر پیش